آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں۔ دوستو میں تو اساں ایک جنتی دے ایصال ثواب واسطے کٹھے ہیں۔ دعا ہے اللہ رب العالمین اس صغیر جنت دی کلی دے طفیلوں اللہ پاک سارے میرے تہاڈے جتنا رشتہ دار چھوٹے بڑے فانی دنیا تو ٹر گئے، اللہ سب دی مغفرت عطا فرماوے، اللہ سارے دے قبریں کو جنت دا باغ بناوے۔ جویں کہ تو آپ کو معلوم ہے یہ بابرکت مہینہ محرم الحرام دا مہینہ ہے۔ یہ مہینہ حضرت سیدنا امام علی مقام اور ان دے گھرانے دی یاد تازہ کریں دے کہ جنہاں دے بچوں کو ترائے نہار بھوکا اور پیاسا کرب و بلا دے تپتے صحرا دے اندر رکھا گئے، جنہیں دا پانی بھی بند ہا، جنہیں دا کھامڑا بھی بند ہا، لیکن اگر وہ منگے نہا تے اللہ دی ذات جنہیں حضرت اسماعیل دے کھرے دے تلو زمزم دا پانی کٹ دیتے، حضرت امام حسین دے پیرے دے تلو بھی اللہ پانی کٹ سکتا ہا، پانی عطا کر سکتا ہا، لیکن اللہ دی ذات دی طرف امتحان ہا اور حضرت امام علی مقام نے ای امتحان قبول کیتے۔ اللہ دی ذات دی طرف اور اللہ دی ذات دا اپنی زبان تے شکوہ نہیں کیتا، انہاں لوگاں کو